بابا جی اللہ دی عزت دی قسم ہے، علی ورگا بھی کوئی نہیں تے ابو بکر ورگا بھی کوئی نہیں، یہ سارے ہیرے نے، سارے آلہ نے۔ بابا جملے سماعت کرے جدو غار وچ حضور پہنچے نے نا، اجے پہنچے نہیں، غار سور جڑے بندے نے ویکھیا انہوں پتہ ہے ایتی بڑی اونچائی ہے قبلہ غار سور دی، غار حرات بھی اتے ہوئے، غار حرات پھر بھی سیڑھیاں بن گئی ہیں نا، یہ بڑی مشکل ہوتے جانا۔ کنے سال گزر گئے 1450 سال تقریباً گزر گئے نے قبلہ اس گال نو، آج بھی لوگ بڑی مشکل نہ ہوتے جا رہے ہیں۔ جملے تسی سماعت کرے ہو، جدو سونے نے ابو بکر صدیق نو نال لیا نا، تے جدو غلام نے ویکھیا نا آقا تھک گئے ہون گے، تے فرمایا آقا تسی میرے کندھیاں دے آ جا۔ جی بڑی مہربانی، توجہ فرمایا جے، تسی میرے قبلہ اس جملے سماعت کر رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، سارے بولو رضی اللہ تعالی، سونے نو قبلہ کاری صاحب مونڈیاں تے چکیا تے چک کے غار دے کول کھڑیا، عرض کیتی حضور تسی بننے کھلوو تے میں پہلا صفائی کر لا۔ جملے سماعت کر رہے ہیں، میں پہلا صفائی کر لا۔ جناب ابو بکر صدیق اندر گئے، پگڑی لائی، لا کے نا بابا جی سارے غار دی صفائی کی تھی۔ میں کہا واہ ابو بکر تیری قسمت کل کائنات قربان کر چھڑا، تو نبی دے نال بھی رہے ہیں تے نبی دی جان دی حفاظت کرتا رہے، آئے ہائے ہائے، نبی دی جان دی حفاظت کرتا رہے ہیں۔ جدو اندر گئے صفائی کی تھی، ساری صفائی کی تھی، ایک سوراخ دے وچ اڈی رکھ دی تھی، سونے آ جاؤ ہن ایتھے جملے سنیا جے۔ بابا جی حضرت ابو بکر صدیق دی گود ہے میرے نبی دا سار رہے۔ ایک ہور واقعہ ہے، اتھے گود مولا علی دی سی تے نبی دا سر سی، ایتھے گود حضرت ابو بکر دی ہے، حضرت صدیق دی ہے تے نبی دا سر ہے۔ ایتھے تی رسم دے اولو میرا دل کردہ جدو حضرت ابو بکر صدیق دی چولی وچ گود وچ سونے نے سر رکھیا ہوئے گا تے ابو بکر صدیق نالے ویندے ہونگے، نالے آندے ہونگے ابو بکر تیری کڈی قسمت چنگی ہے، تو اللہ دا یار گود وچ رکھیا ہویا، جی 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 تو اللہ دا یار گود وچ رکھیا ہے۔ ملکزاد صاحب جملے موک گئے، جملے سنیو، سونے نو ویندے نے تو ویکھ کے آندے نے اے تن میرا جے چشمہ ہووے تھے میں مرشد میں، سنو اے ابو بکر صدیق دے منن والے ہو، اے تن میرا جے چشمہ ہووے تھے میں مرشد ویکھے نہ رہے جائے ہوں لو لو دے مندے ہے لکھیں چشمہ ایک کھولا ایک کہے جائے ہوں اتنا ڈٹھیا ہے مینو سویر نہ آوے کہ میں ہار کی دے والے بہ جا ہوں مرشد دا۔ ابو بکر صدیق آندے سونیا تیرے تو قربان ہو جا، وہاں ربا سونیا ہوئے جدیاں راواں وچ جبریل کھڑا رہندا ہے، جدیاں راواں وچ اسرائیل کھڑا رہندا ہے، واہ سونیا تیرا یار ابو بکر دی گود وچ، تیرا یار ابو بکر دی گود وچ ہے، کائنات والیا ہے نبی دا یار وی ہے، اے سفر دا وی یار ہے، اے حضر دا وی یار ہے، اے مزار دا وی یار ہے، جی
قبلہ بڑی مہربانی ایسا یار اللہ نے دیتا ہے جڑا جناب والا جان دی حفاظت کرن والا ہے جڑا 24 گھنٹے سونے دے نال رہندا ہے اے بچپن دا بھی یار اے جوانی دا بھی یار اے مکے دا بھی یار اے مدینے دا بھی یار اے مزار دا بھی یار ابو بکر آندے ہون گے واہ ربا سونیا تیرا یار میری گود وچ لٹایا ہویا ہے کائنات دیو اس ابو بکر دے بارے کی پوچھ دے ہو جدے بارے میرے نبی نے فرمایا لوگوں میں ساریاں دے سان چکا چلا میں ساریاں دے بدلے دے چلا میں ساریاں دیاں نیکیاں دے بدلے دے چلا اے مدینے والیو ایک بندہ تھوڑے وچ ایسا موجود ہے جدے احساناں دا بدلہ محمد نہیں دے سکیا او دے احساناں دا بدلہ قیامت والے دن میرا رب دے گا قاری جہانگیر صاحب قاری فیاض صاحب جملے سنیا نے صحابی اٹھ کے کھڑے ہوئے آقا یوں کون ہے جدے احساناں دا بدلہ قیامت والے دن دیتا جائے گا فرمایا لوگا او محمد دا یار ابو بکر محمد دا یار ابو بکر ہو جناب ابو بکر نے ہو جناب عائشہ دے بابا نے جناب عائشہ دے بابا نے او مصطفیٰ دا غلام جدا بدلہ اللہ قیامت والے دن دے گا جنہیں مال بھی محمد دے قدمہ تمہارے آئے جنہیں جہار بھی محمد دے قدمہ تمہاری آئے ایسے واسطے سلطانی ہے نبی دے صحابہ دا ذکر کر کے گلی گلی کوچے کوچے ہے نعرہ لاگیا نا ہے بان یار نبی دے یارا دا بان یار نبی دے یارا دا بان یار نبی دے یارا دا بان یار نبی دے شک ہوئے تے چل مدینے شک ہوئے تے جملے سماعت کرے بانی یار نبی دے آج پورا جملہ سنے جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بانی یار نبی دے بانی یار نبی دے ڈر دے کہ نہیں بے اچھی آنکھو بانی یار نبی دے اسی تے تھانے جا کے بھی کدی نہیں ڈرے بانی یار نبی دے کدی اپنے ایمان دا بھی کسے سودا کیتا ہے جی سنی جڑا اصل سنی ہوئے وہ ایمان دا سودا نہیں کرنا وہ اپنے عقیدے تے ڈٹے جڑا انہاں دا نہیں وہ ساڈا نہیں بنے یار نبی دیاں یاران دا بنے یار یاران دا شک ہوئے تے چل مدینے شک ہوئے تے چل مدینے جا جوڑ ویکھ مزاران دا بنے یار نبی دیا یاران دا بنے یار نبی دیا یاران دا نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری اللہ پاک دی پاک بار کے اندر دعا ٹھیک ہو گیا جی ہوں کوئی رہت نہیں کی کسر اللہ تمہیں سلامت رکھے اللہ پاک میرا پڑھنا توڑا سننا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے تساں سونا سنیا زندگی رہی تے پھر موقع ملے پھر